ہیلو ایوری ون، السلام علیکم، welcome back to my YouTube channel and brand new vlog. کیا حال چال ہیں؟ I hope کہ آپ سب لوگ ٹھیک ہوں گے۔ الحمدللہ ہم سب بھی بالکل ٹھیک ہیں جی۔ تو آج ماشاءاللہ سے اتوار کا دن ہے اور شام کا ٹائم ہے، تو بچوں نے صبح جی سکول جانا ہے انشاءاللہ۔ تو ابھی جی پانی وغیرہ آیا ہوا تھا میٹھا، وہ بھر کے ہٹے ہیں، آپ لوگوں کے سامنے ہی ہے، سارا گیلا ہوا پڑا ہے یہاں سے۔ تو سب سے پہلے آپ لوگوں نے چینل کو سبسکرائب کرنا ہے، اچھے اچھے ویوز دینے ہیں اور بیل آئیکن کے بٹن کو پریس کرنا بالکل نہیں بھولنا آپ لوگوں نے، اور ولاگ کو بالکل بھی سکپ نہیں کرنا ہے جی۔ تو ابھی شام کا ٹائم ہے، تو ابھی آج سوچا کہ کلیننگ کا ہلکا پھلکا کوئی ولاگ بنا لیں، کیونکہ آج دوپہر میں دال بنا لی تھی مما نے، تو میں تب لائیو بیٹھی ہوئی تھی۔ ابھی جو ہے، ابھی کافی دھوپ شوپ نکلی ہوئی ہے، مطلب موسم اس طرح کا ہے، گرم نا گرم۔ تو باہر ہی دال بنائی تھی ہم لوگوں نے کل۔ تو ابھی جی احاطے میں مما گئی ہوئی ہیں سبزیاں وغیرہ ڈالنے، تو مما کے پیچھے چلتے ہیں جی گائز۔ تو یہ ابھی آلو وغیرہ، شملہ مرچ وغیرہ کاٹ کے مما نے ڈالی ہیں مرغیوں کو۔ یہ دیکھیں، سارے کھا رہے ہیں ماشاءاللہ سے۔ اور یہ مما بھی ڈال رہی ہیں روٹیاں۔ السلام علیکم گائز، کیا حال چال ہے؟ طبیعت صحت کیسی ہیں؟ اور سنائیں، کیا حال ہے؟ شکر الحمدللہ، یہ جو جھنگ کا رولا پڑا ہوا تھا وہ تو آج ٹھنڈا ہو گیا، کہہ رہے ہیں سارے۔ الحمدللہ۔ شکر ہے، سب امن امان اور سکون ہے آج۔ تو کل بچے سکول بھی جائیں گے۔ انشاءاللہ۔ تو بہت اچھا لگا کہ چلو اوہو۔ سمجھوتا ہو گیا۔ سارے کپڑے گندے کرتے میرے۔ ماشاءاللہ صاف ہو گئیاں مما، ہے نا؟ گندیاں ہوئیاں سی، 2 دن ہو گئے سی۔ ہوئیاں، اوہ دن ٹب چ چھڈیاں سی، نہاتیاں، صاف ہو گئیاں ذرا۔ تو جی آج مدرز ڈے بھی ہے، ماں کا جو خاص دن ہوتا ہے، لیکن ہر دن ماں کا ہی ہوتا ہے، تو یہ تو بس ایک دن بنا دیا گیا ہے لوگوں نے۔ اس طرح باہر کڈھ کے نا دوری دھو کے فیر پانی رکھی ہے میں۔ چل، صبر کر۔ السلام علیکم گائز، کیا حال چال ہے آپ لوگوں کا؟ اب میں یہ برتن تھا اور ان کو پانی رکھنا ہے۔ یہ خرگوشوں کا پانی رکھنا ہے۔ بوتل ادھر سے بھر لائی ہے اس طرح۔ گرا دو، گرا دو۔ میں تاں کہندی سی پیپ لا کے چھڑک وی دیندی آں، گرمی بہت ہے۔ تھوڑا جیہا ادھروں ٹھنڈا ہو جاوے، وچاریاں نوں سکون ہو جاوے کجھ۔ ادھر چیک کر، چیک کر ایہناں دیاں۔ ایہہ باہر نہ نکلے، اگے باہر نکل گیا سی۔ ہن کھاندے پئے اماں جی، ہن نہیں آؤندے باہر۔ جی گائز، ابھی ادھر احاطے میں تو مما بیٹھی ہیں، تو ابھی چلتے ہیں گراج کی صفائی کرتے ہیں۔ گراج بہت زیادہ گندا ہوا ہوا ہے، تو گراج کی صفائی کرتے ہیں اور آپ لوگوں کو دکھاتے ہیں۔ سی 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 گائز، سو گائز، ابھی میں گیلری صاف کر رہی ہوں، ساری گیلری دیکھیں پیچھے سے صاف کی، ادھر والا سیم کل دھویا تھا اور آج ادھر والا گراج میں ہم لوگوں نے صرف جھاڑو دینا ہے۔ تو ابھی لے کے چلتے ہیں لوڈر کے پاس تک، ہم لے جائیں کوڑا، میں پھر آپ کو دکھاتی ہوں۔ سو گائز، لوڈر تک تو ہم لوگ لے آئے، لوڈر کو تو پیچھے کرنا رہتا نا۔ چل، اس طرح بہہ گیا، اتنے چھوٹ گیا۔ چلو جی۔ دھیان نال دسی جائیں مینوں۔ لا، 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 بریک لا۔ لا دتا ای نا بوہے پچھے۔ چل لا بریک۔ گیئر لا دے اک واری۔ گھما لے اک واری۔ گائز، وہی دیکھو سارا گراج گھماؤ، کتنا گندا گراج ہے ساڈا۔ مٹی مٹی کیتی پئی آ ہر شے۔ ابھی جی جھاڑو لگا رہی ہوں میں۔ جی گائز، تو اس طرح چادریں جھاڑ کے جو ہم لوگ لوڈر میں بچھاتے ہیں نا، وہ جی اکٹھی کر رہی ہیں۔ اک ہوا بہت چل رہی تھی، ہوا ادھرلے پاسے دی آ، ادھروں ہن سارا کوڑا جیہڑا نا ادھر نوں جاندا پیا۔ چھیتی چھیتی کوڑا اکٹھا کرنا پینا ہے۔ ادھر والی اک سائیڈ رہتی ہے، وہ بہت ساری مٹی او مٹی ہے۔ ادھر والی سائیڈ جیہڑی ہے، ایہہ ادھی کلین ہو گئی، ادھی رہ گئی ہے۔ ولاگ دیکھ دیکھ کے بور ہو گئے ہون گے، تے اک دو دن جیہڑا نا آپاں فیر ککنگ، اک دو دن نئیں، اج دا دن ہی، کل نوں انشاءاللہ تسی ولاگ دیکھنے نا، بہت مزے دا ولاگ ہونا وا، بہت ہی زیادہ مزے دا۔ سرپرائز۔ سو جی، ابھی میں ادھر ادھر کر لوں سائیڈ۔ کڑاہی بنانی ہے کل؟ نہیں۔ مما جی، کوڑا ہوئی جاندا وا، اپنا جھاڑو کدھر گیا تے اپنی میڈم کدھر گئی؟ تھلے بٹھائی آ۔ میں منجے تھلے، میں کہیا منجے تھلوں لیاؤ کڈھ کے۔ جٹ دیاں ٹوراں تے، جٹ دیاں۔ او آ۔ جٹ منجے تھلے وڑ دتا ایہنوں۔ اورے اورے پھڑ لیندیاں۔ میں کہیا چلو شاباش، وڑو منجے تھلے۔ چنگا کیتا۔ ہاں۔ ہونا ہی ایداں چاہیدا ایہناں نال۔ منجے تھلے وی کنی مٹی سیگی۔ گائز، میں صفائی بہت سوہنی کردی آں، کونے کونے چ کوڑا کردی آں۔ ہاں، بےبے نے آ کے کڈھایا۔ چیک کرو۔ تیرے نال۔ گائز، ایہناں نے کوڑا ایتھے لے آندا، دیکھو۔ ایہہ ہن میں ایہدا پتہ رہندا سی، میں نے گائز کولے دکھایا ہے۔ اچھا، میں بعد چ واڑی آں منجے تے۔ ہن میں سیلف مار کے اگے لے کے جاؤں گی۔ لے جی، نواں ڈرائیور آ گیا لوڈر دا۔ گائز، تھلے بہت ہی گندی سی۔ چل چلا۔ وڈے وڈے ڈرائیور آئی یار، ایہناں دی خیر ہے۔ گائز نوں کوئی دعا سلام نہیں کرنی۔ ماں، اج کیک وی بناواں گے۔ چلی آ، ماڑا اگے کر لواں۔ اج آپاں کیک وی بناواں گے۔ کیا؟ کیک بناواں گے۔ کیوں، کس کی برتھ ڈے ہے؟ سلام لو پہلے۔ ہیلو گائز، السلام علیکم۔ تو میں لوڈر کو اب سیلف مار کے آگے لے کے جاتی ہوں۔ اور میں آپ کو ایک بات بتاؤں جو کسی کو نہیں پتا۔ آج وہ مدر ڈے ہے اور ہم نے نا کیک بنوانا ہے، ٹھیک ہے؟ جن کو نہیں پتا، کیونکہ کچھ لوگوں کی یادداشت کمزور ہوتی ہے۔ ایہہ طرح ہور بندہ تیز نہیں نا ہوندا، بادام دا، بادام کھا کھا کے۔ سیلف کتھوں وجدی آ؟ اور مینوں دسو بھائی، سیلف کتھوں آئی؟ تہانوں تے ہن سیلف مار کے دکھا۔ آپے ہی مارے گی۔ چل۔ نہیں۔ مار۔ نہیں، میں نا اس طرح میں چل سیلف مار۔ وہی دس۔ اما، ایہدے ہتھ پہنچدے نہیں تے سیلف ایہنے مارنی آ، گیئر کڈھن والے آ ایہہ۔ میں کوئی ریس روس نہیں دینے دوں گی۔ اچھا، نہیں کچھ ہوندا یار۔ ادھروں تو پچھے دی دھکا ماری، اچھا۔ اوہنوں پھڑ کے رکھ، اوہنوں پھڑیں گی تے فیر۔ چل۔ واہ جی واہ۔ بس چھڈ دے، اوہ چھڈ دے۔ ہن چلا۔ دیوار پاڑ کے۔ توں کاکے نوں بلا۔ اب تھوڑا توں پچھے دی دھکا مار بیٹھی۔ اوہ بریک نہیں لگنی۔ چل ہن دھکا اگے تے کرن۔ میں اتھوں مار۔ پیر پہنچدے نہیں تے مار لوں۔ لا بریک لا، بریک لا، بریک لا، بریک لا۔ لا تا۔ چھوٹا ڈرائیور آ، تیجو ڈرائیور ساڈا۔ جسٹ چیک کرو، ایہہ نا آئیاں سی نا نھیریاں نھوریاں دو چار۔ اودوں جیہڑی مٹی آئی اے نا، اوہی مٹی پئی آ۔ تے اودوں فیر جھاڑو نہیں سی پھیریا۔ ایہہ اج میں دھونا سی بس اج۔ دھونا سی۔ آئے تے روز، روز دی روز کوئی نہ کوئی وڈی نھیری آ جاندی، کتے نہ کتے پاسوں اٹھ کے واہ واہ۔ آ فلیکس جیہڑی آ نا، اوہ آ دیکھ لا، ڈگ جانا بےبے۔ مینوں ہلائی جاندے نیں، تاں میں کیوں؟ گائز، آپ سب کا آج مدر ڈے بہت بہت مبارک، ٹھیک ہے؟ یا گائز، میری مما ہے نا، مما۔ میں تاں ہتھ نہیں لایا چال، اوہ ایرے۔ آ ایرے جا۔ اچھا، کہندا فلیکس تے بہت زیادہ مٹی پئی ہوئی سی، میں سوچیا صاف کر لئیے۔ ایہہ تر پوگا گاں اس طرح۔ تے اسرا جی اودھر کر رہی اے، جھاڑ رہی اے جھاڑیاں۔ میں ڈگ جاں گی، مذاق اے ایہہ؟ اسرا، کیا کر رہی ہو؟ اوہ اوتھوں پے گیا ماڑا جیہا مما۔ بس کوئی نہیں، اوتھوں رہن دیو، نہیں ہوندا۔ گائز، آہ اچیاں تھاواں سی نا، تے ہتھ نہیں سی پہنچن ڈیا۔ ایتھے کپڑا جیہا لپیٹ کے نا کر دتی میں۔ چلو جی، آہ فلیکس بھی ہم لوگوں نے صاف کر لیا۔ اسرا نے کچھ جالیاں جھاڑ دی ہیں، کچھ رہ گئی ہیں۔ لوڈر کے اندر سے جتنا گند نکلا بس نکال دیا، باقی ابھی گندا ہی ہے۔ یار، میں دھواواں گا ایہنوں، میں دھوانا نیں۔ میرا نا 1000 کلومیٹر گڈی چلن والی اے، بس رہ گیا تقریباً 60 کو کلومیٹر۔ بس ایہہ آپاں تناں چاراں دناں بعد دھوا لینی گڈی۔ اچھا جی، تو یہ ایک کونے میں میں اس کو اکٹھا کر لوں گی اور ایرج کو میں نے بولا کہ کھرپا اور وہ لے کے آؤ۔ رمبا۔ پہلاں میں کہہ کے ہٹی آں، کھرپا اور رمبا لے کے آؤ۔ ہلا دتا ویسے ہی مینوں۔ لے آ ایرج۔ اور ابھی دوسری سائیڈ ہماری رہتی ہے، تو اس کو ہم کلین کرتے ہیں۔ میں تے نہا کے آئی۔ تے فیر نہا کے اسیں وی ہلے نہاتے آں۔ تسیں نہانا اے؟ تھوڑا سا کُ۔ فیر چل توں اٹھا دے۔ سو جی، اسرا اٹھائے گی ابھی کوڑا اور میں جا رہی ہوں ابھی دوسری سائیڈ پہ۔ آ چل، آ پھڑو، اوہ دروازہ صاف کر دے۔ سنیا نہیں؟ بس صاف کر دے، میں شیشے لگاؤں۔ یہ دروازہ صاف کرو۔ اسے چک لے جلدی جلدی پورا۔ کندھ صاف کرانی اے۔ کندھ نہیں صاف کرنی، دروازہ صاف کرنا اے۔ بندے کی بن جا۔ دیکھیں آپی۔ دوسری سائیڈ توں میں جھاڑو شروع کر دتا اے۔ اسرا پاؤندی کوڑا۔ روز بھائی لے لو۔ چنگی طرح چکوانا اے کوڑا، میں صحیح دھیان نال۔ چکو جی پیٹر صاحب، منٹ مارو، چنگے طریقے نال چکنا۔ جی گائز، ایتھے تے اینا کو مٹی آ بس، باقی تے دھون نہیں اٹھی، کیونکہ اودھر پاؤں وغیرہ دھوندے آ نا، اودھروں آہ چیز بند ہوئی ہوئی آ، دیکھو نا۔ آہ ایہدے وچ مٹی مٹی ہوئی آ۔ ایہدے وچ وی پریشر وجے تے صحیح پریشر وجے تے ایہہ صحیح ہو جاؤگا، لیکن انشاءاللہ لازمی صحیح کراواں گے ایہنوں وی۔ تے باقی ہن جدن دھوواں گے، اودن وی تہاڈے نال سارا شیئر کراں گے۔ ہن عید دے نزدیک ہی دھوواں گے، ہے نا؟ تھوڑے دن ہی رہ گئے بس عید دے وچ۔ نہیں، میری برتھ ڈے تے دھونا اے۔ ہاں، نہیں۔ میری برتھ ڈے پہ ٹک ٹاکر آ رہے ہیں نا، میرے فرینڈ آ رہے ہیں کوئی تین چار۔ وہ تم اپنے باہر لے جانا۔ نہیں جی، لڑکیاں آ رہی ہیں دو۔ شرم آنی چاہیے۔ ہاں، دو لڑکیاں آ رہی ہیں، دو لڑکے آ رہے ہیں۔ کیونکہ اگلے مہینے عید اے، 6، 7، 8 دی اے نا، کہ 7، 8 دی؟ 7، 8 دی عید آ۔ تے انشاءاللہ فیر عید دے دناں دے وچ دھوواں گے، صفائی کراں گے اکو واری۔ اسرا لے آ کھرپا وغیرہ لے آ، کندھ چ بڑی کھلو گئی آ۔ مینوں پانی لیا کے دیندا۔ چل دینی آ، ہن بیٹھ سکدی آ۔ ایہہ نیکیاں ہی نہیں کماؤندے ہیگے۔ نیکیاں نہیں کماؤندے۔ لیا، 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 جلدی کر، ایہنوں اکٹھا کر کے تے فیر چلیے اندر کمرے چ، دیکھیے جا کے صفائی سفائی سسٹم ہے۔ جی گائز، ایہنوں اکٹھا کر کے چک لئیے سارا کوڑا وغیرہ، تے فیر جیہڑا تہانوں دکھاؤندے آں صحن سارا کلین کر کے۔ تے باقی دیکھدے آں جے کوئی کم ہویا تے بیفور آفٹر کر کے میں پوری۔ بیفور آفٹر کر کے دکھاؤندے آں۔ بس بھائی، گراج دکھا دو، سارا ہمارا کلین ہو گیا ماشاءاللہ سے۔ ادھر سے دکھاؤ۔ آپ لوگ یہ نہ سمجھنا کہ ادھر جھاڑو نہیں دیا، تو جھاڑو دیا، لیکن کچھ مٹی جو ہے وہ زمین کے ساتھ جمی ہوئی ہے، اس وجہ سے جو ہے نا لگ نہیں رہا کہ جھاڑو دیا یا نہیں۔ تو جی، آج ہمارا ولاگ تھا گراج کلیننگ کا۔ I hope آپ لوگوں کو یہ والا ولاگ پسند آیا ہوگا۔ ہماری باتیں چٹپٹی سی، چھوٹا سا ولاگ ہے، تو انشاءاللہ امید کرتی ہوں آپ لوگوں کو پسند آیا ہوگا۔ تو ولاگ یہیں پہ اینڈ کرتے ہیں۔ اتنا خاص کچھ تھا نہیں بنانے کے لیے، لیکن میں نہیں چاہتی تھی کہ ولاگ سکپ ہو تو آپ لوگ بور ہوں یا آپ لوگ مجھے آ کے بولیں کہ ولاگ نہیں لگایا، ولاگ نہیں لگایا۔ تو جیسا میرے سے بنا، میں نے بنا دیا۔ تو انشاءاللہ امید ہے یہ ولاگ آپ لوگوں کو لازمی پسند آئے گا۔ دعا میں یاد رکھیں، چینل کو سبسکرائب کرنا بالکل نہیں بھولنا ہے، ویڈیو کو اینڈ تک دیکھنا ہے۔ لو you all G, thank you so مچ، اللہ حافظ۔